4000 سال پرانی تہذیب دا ڈھیر آ، مٹی دا ڈھیر نہیں۔ ایہہ یاداں دا ڈھیر آ 4000 سال پرانیاں دا۔ ایہہ اوہ کتاب آ وی ایہدے وچ بڑیاں داستاناں جے کوئی پڑھے آ کے۔ آہ دیکھو جی، آہ۔ ہاں جی۔ ہاں، ہڈی وی ہے۔ آہ دیکھو۔ زندگی دے تاں آثار ہین۔ ہین، ہین جی، ہین۔ زندگی دے۔ تحقیق کرن ہن ایتھے سائنسدان۔ آہ دیکھیو جی ایدھر نوں۔ آہ ہڈی آ، بندے دی ہڈی آ۔ ہاں جی۔ آہ دیکھو ایہہ۔ تہانوں سیان آ؟ ہاں جی۔ ایہہ ہڈی بندے دے، دماغ سی نا اوہ ایدھر نوں۔ گل صحیح عثمان دی۔ ایہہ، آہ دیکھے نا، ایہہ، آہ دیکھ۔ بچی۔ میں کہیا اٹ لاہ کے یار، دکھاواں۔ کھڈ چ نہ ہتھ پا، کھڈ چ نہ ہتھ پا۔ پھسی کھڑی آ اوئے اٹ وی۔ کڈھ لیا، آہ لے۔ ہیں؟ بلے بلے۔ وڈی اٹ آ، وڈی۔ پرانے سکے دی۔ بھانڈے ہی بھانڈے چاچا۔ بھانڈے ہی بھانڈے آ بس۔ ہاں جی، بھانڈے۔ میں تینوں دسیا تاں ہے وی جیہڑی خزانے دی بھکھ آ، ہاں جی، ہاں جی۔ اوہ بندے نوں ٹکن نہیں دیندی۔ نہیں ٹکن دیندی۔ اوہ ازلاں توں آ۔ ہاں جی۔ میں صرف آہ دیکھن لگا سی۔ نہ، نہ، اراں آ جا توں یار، ایہدے تھلے وڑ، دفع کر۔ قبرستان دے نال اک ایتھے قبر آ، جیہڑی کوئی 9-10 گز بندی آ۔ اک نگاہ وی تہانوں مرانے آں اسیں۔ اگے اسیں چڑھے آں نا چڑھائی، تے ایداں کُبھے ہو کُبھے ہو کے مساں چڑھے آں۔ سیانے کہندے جدوں تک بندہ نیواں ہویا رہندا نا، ہاں جی۔ تے اوہ چڑھائیاں چڑھدا رہندا۔ ہاں۔ جتھے سدھا ہویا نہیں تے ہیٹھاں نوں آیا۔ بس، ہیٹھاں نوں آیا نہیں۔ السلام علیکم۔ سیانے کہندے وی بندے دی سار اوہدے مرن دے پچھوں لئی جاندی۔ میں کہنا وی اوہ ایہو جیہی سار لئی دا فائدہ کی؟ ہاں جی۔ گل آ جیندے بندے دی۔ ہن توں جیندا نا، میں تینوں پچھوں گا، توں آپے دس دیں گا وی میں آہ کچھ کردا تے ایداں گزارا ہو رہیا۔ اک بندہ جیہڑا کوئی مر گیا، اوہدے کول لگدے لیندے جیندے ہون گے، اوہ دس دین گے وی ایہہ ایداں دی لنگھا گیا۔ جیہنوں کوئی 500 سال ہو گیا، فیر اوہدے گویڑ ہی آ۔ اوہ اندازے آ۔ ایداں ہی جیہڑی کوئی گل کریے وی پچھاں قوم ٹپ گئی آ، کوئی اک پورا کوئی کہہ لو وی وس کے کوئی شہر وسیا ہووے، پرانی گل ہووے، بندے دے وچ ایہہ گل آ، ایہدے چ بھکھ تس آ وی آپدے پچھوکڑ نوں نا سنن نوں تاں جی کردا کردا، دیکھن نوں وی ایہدا جی کردا وی کوئی ایسا کیمرہ ہووے، سانوں پچھاں لے جاوے، سانوں پچھاں دکھاوے وی بندے ساڈے پچھاں کی کردے رہے، کداں اوہ وسدے رہے، کی کچھ کر کے گئے۔ پر گل میں جیہڑی کردا سی نا وی جیندا بندہ اوہ بول کے دس دو۔ ہاں جی۔ ہن کیمرے دا دور آ، ہر گل وچ ریکارڈ ہو جاندی۔ پر اک دور جیہڑا کیمرے توں بغیر لنگھیا، اک مغالطہ آپدے دماغ چوں کڈھ دو وی ترقی اسیں کیتی آ۔ ساڈے توں پہلاں جیہڑیاں قوماں لنگھ گئیاں، ترقی اوہناں نے وی بہت کیتی۔ بہت کیتی ہے۔ ہن نالوں وی بہتی ترقی کیتی۔ اوہ وکھری گل آ بئی اوہ کیمرے تاں وچ تاں نہیں، پر ہن تسیں دیکھ لو وی جیہڑی قوماں پہاڑاں دے وچ گھر بنائیاں، ہاں جی، ہاں جی۔ کوٹھیاں بنگلے پہاڑاں دے وچ تراش کے پہاڑ بنائے، اوہ کوئی قوماں ایویں سیگیاں؟ نہیں۔ ہن کوئی بنا کے دکھا دیوے۔ نہیں بندے۔ ایداں ہی اسیں اج نا اک تہاڈی جیہڑی تس بجھان واسطے وی 4000 سال پچھاں لے کے جاواں گے۔ ہن سنن نوں تاں 4000 سال بہت لگدا، پر مینوں دس وی لکھاں ارباں سال ہو گئے اس دھرتی بنی نوں۔ اس دھرتی تے خبرے کی کی ہویا، کی کی نہیں ہویا۔ اس دھرتی دی تاں گل اج تک دسی کسے نے وی کداں بنی، کدوں، کنے سال ہو گئے۔ پر ایہدے اتے کی کچھ ہوندا رہیا، اوہ کتے کتے نشان ہیگے۔ اج تہانوں اوہ نشان دکھاواں گے وی کوئی شہر وسیا سی 4000 سال پہلاں، دسدے آں۔ خبرے اس توں بہتا ہووے، تھوڑا ہووے، جو سنیا اوہ تہانوں دس رہے آں۔ اوہناں دی بولی کی سی، اوہ بولدے کی سی، ہاں جی۔ اوہناں دا کاروبار کی سی، اوہ وسدے کداں سی، سارے ٹیویں آ، اندازے آ، پر فیر وی سنن نوں جی کردا۔ چاہے جھوٹھ آ، سچ آ، وی بندے غور کردے آ وی یار اوہ کیویں وس کے گئے، کی کاروبار سی، ہاں جی، ہاں جی۔ کی کردے سی۔ اج تک اوہناں دی بولی کوئی جان تے نہیں سکیا، پر جا کے اتوں دیکھ کے بندیاں دے اندازے رہندے۔ اسیں کھلوتے آں ضلع منٹگمری ساہیوال دے وچ، دریا دے عین کنڈھے دے اتے، مڈھ دے اتے اسیں کھلوتے آں تے ساڈے مگرلے پاسے تسیں دیکھ رہے او جیہڑا ایہہ ٹبہ لگا نا، ایہہ ٹبہ مٹی دا نہیں۔ ایہہ ٹبہ بڑیاں داستاناں دا لگا، بڑی تاریخ نوں اکٹھیاں کر کے ایڈا ڈھیر لگا۔ ایہہ پوری تاریخ دا ڈھیر آ، ایہہ مٹی دا ڈھیر نہیں۔ ایہہ بھونی والا ٹبہ ایہدا نام آ تے ایتھے کوئی شہر وسدا سی، رب جانے اوہ کی بنیا، کی نہیں بنیا۔ ہن اسیں ایویں کہہ دئیے وی ایہہ غرق ہویا یا ایداں ہے، نہ، میرے سچے رب نوں پتہ وی ایہہ کیویں کر کے اوہ ساری ایہہ ڈھیر لگا تے ایہدے چ ہجے وی نشانیاں ایسیاں وی اوہ پتہ لگدا وی پورا کوئی شہر سی، وسدے سی، بندے سی، بتھیرا کچھ ایتھے بندیاں نوں اوہ لبھیا وی آ۔ میں تاں بلکہ کہوں گا اپنے سرکار نوں وی جیہڑا اک محکمہ آ نا، اوہ محکمے نوں کوئی سددے وی آ، آثار قدیمہ۔ ہاں جی، ہاں جی۔ آثار قدیمہ والے آن، ایہنوں پٹن، پٹ کے دسن وی ایہہ بڑی وڈی تاریخ آ، ایہنوں سانبھیا جاوے۔ ایتھے تاں ہن میرے ورگے آندے آ، جیہڑی شے، ہاں جی، ہاں جی۔ کوئی بھانڈا، کوئی مٹی دی شے، اوہ تاں اک دیکھو پوری دنیا نوں دسنا چاہیدا نا وی ساڈے کول ایڈی تاریخی شے۔ ہاں جی۔ تے اوہ تہانوں اسیں وکھان واسطے آئے وی ایتھے سرکار نوں غور کرنا چاہیدا۔ جداں ہڑپہ نا، ہڑپے دے برو برابر دی تھاں ایہہ۔ ہاں جی۔ موہنجو دڑو دے برو برابر دی تھاں ایہہ۔ برابر، برابر دی۔ ایہدی وی قدر ہونی چاہیدی اے۔ دسنا چاہیدا دنیا نوں وی ساڈے کول کڈی پرانی تہذیباں رہیاں، ساڈے کول کڈے پرانے معاشرے سیگے۔ میں تہانوں دسیا نہیں وی ایہہ تہذیب دا ڈھیر آ، 4000 سال پرانی تہذیب دا ڈھیر آ، مٹی دا ڈھیر نہیں۔ ایہہ یاداں دا ڈھیر آ 4000 سال پرانیاں دا۔ ایہہ اوہ کتاب آ وی ایہدے وچ بڑیاں داستاناں، جے کوئی پڑھے آ کے وی ایہہ لوک کی کردے سی، کی کم کردے سی، کداں وسے سی، کی ایہناں دا کاروبار سی، کی کھاندے پیندے سی، کی زمیندارا کردے سی، یا کتھے کو کھلوتے سی، وی ایہناں دی ترقی کتھے کو سی۔ کتھے کو سی۔ وی کس پائے دے بندے سی۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ کوئی کتاب آ کے پڑھو گا تے فیر ای آ نا۔ جے کوئی آ کے ایتھے پٹو گا، سرکار ای پٹ سکدی نا، توں میں تاں نہیں پٹ سکدے۔ سرکار آ کے پٹے تے ایتھوں نشانیاں لبھن گیاں۔ اسیں دنیا نوں دساں گے وی جداں ساڈی ہڑپہ دی تاریخ آ، ہاں جی، اوویں ایہہ وی تاریخ۔ ایہہ وی اک تاریخ آ۔ ہن جے تسیں نہیں مندے تاں تہانوں میں اتے جا کے چڑھ کے دکھا دینا۔ ہڑپہ دے نا انج سیدھ بندی آ پٹی پوری۔ یعنی کہ ایسے تسیں رخ تے کجھ کلومیٹر اگے جاؤ گے نا، ہاں جی، ہاں جی۔ ہڑپہ آ۔ ہڑپہ۔ بالکل برابر بندا۔ ایہہ جی عثمان صاحب نے بڑی سوہنی گل کیتی۔ جیہڑا ہڑپہ نا جی، جتھے دسدے آ وی اوہ شہر پرانا، ایہدی نک دی سیدھ آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ایداں ای لگدا وی کتے اوہدا ای ٹوٹا۔ اوہدا ای ٹوٹا، اوہی تہذیب، اونا ای پرانا۔ اوداں ای پرانا، اوہدا ای ٹوٹا، پر اوہدی بڑی قدر کیتی، دنیا تک پہنچایا، اس ٹبے نوں نہیں پہنچایا۔ ایہنوں وی پہنچاؤ۔ جے نہیں تسیں پہنچانا، تے اسیں لگے آں پہنچان۔ آ جاؤ۔ جے کلا مٹی دا ڈھیر ہوندا نا، تے سانوں کی لوڑ سی ایہہ گل کرن دی وی ایتھے دنیا وس کے گئی۔ ہاں جی۔ ایہہ مٹی کلی ہے نہیں، تسیں اتے جیہڑی آہ لالی دیکھ رہے آ نا، ایہہ ساری کچے بھانڈیاں دی اے۔ کچے بھانڈیاں دی۔ تے بندے دے ورتارے دیاں شیواں دی جیہڑی نشانی آ نا، اوہی دسدی آ وی بندہ ایتھے وس کے گیا۔ وس کے گیا۔ ہیں؟ ہاں۔ نہیں تے سانوں کی لوڑ سی ایہہ کہن دی وی ایتھے بندہ۔ ہن دیکھو، ہر پاسے آہ ٹھیکرے آ جیہڑے مٹی دے۔ تسیں جی اگے آؤ، ایتھے آ کے دکھاؤ وی آہ سارے ٹھیکرے آ۔ آہ نکے نکے بھانڈے ٹٹے آ سارے۔ سارے بھانڈے ٹٹے ہوئے آ۔ کوئی پیالے، کوئی ایداں سارے ورتارے دے بھانڈے۔ ورتارے دے بھانڈے سارے ایہہ۔ تے جے ایہنوں کھدائی ہوندی، ہاں جی، تاں ثبوت تے نکل آنے سی وچوں کجھ نہ کجھ۔ ہاں جی۔ پر جیویں موسم دیاں، جیویں ہن بارشاں، ہنیریاں، اوہ جیویں جیویں کھردا، اوویں اوویں اوہ بکریاں اتے آ جاندیاں۔ ایہہ تاں دیر ہو رہی اے ایہنوں۔ ہاں جی، ہاں جی۔ ایہنوں پٹنا چاہیدا ٹائم نال۔ پٹ کے کوئی گل دنیا نوں دسی جاوے وی ایہدے چ کی آ۔ کی آ؟ سانوں وی پتہ لگے۔ ایہہ پہیلی اے اک۔ پہیلی۔ ایہہ بجھارت آ۔ ہاں جی۔ ایہہ کہانی اے اک ادھی۔ ایہہ پوری اُدن ہونی آ، ہاں جی، جدن کسے نے آ کے ایہنوں کھودیا۔ بلے بلے۔ اک واری ساہ چڑھ گیا جدوں چڑھے اتے، کیونکہ اسیں کیہڑا پہاڑاں تے چڑھدے لہندے رہنے، فیر چڑھن نوں پوری تھاں ہے نہیں، بڑا اوکھا کر کے چڑھے آں۔ اوئے ہوئے ہوئے۔ تے کنے کلیاں دے وچ آ جی، ایداں دکھاؤ گھما کے، پتہ نہیں کنیاں کلیاں دے وچ، بہت اچا۔ بڑا اچا یار ایہہ تاں۔ ہاں جی۔ ایتھوں تاں سارا منٹگومری دکھدا۔ ہاں۔ ایتھے اتے چڑھ کے نا دیکھو جی، آہ سورج ایس ٹائم چمک رہیا، پر بجھیا ہویا، ٹھنڈا سورج آ۔ ایہہ چن ای بنیا پیا، وی ایہہ چ تا کوئی نہیں۔ تہانوں دسیا نہیں وی جیہڑا 11 مہینے کھنگن نہیں دیندا، تے آہ سیالا آ کے ڈکدا ایہنوں۔ ہاں جی، سیالا ڈکدا۔ لے، ہن اوہ چمک رہیا تے اوہ ہن شام ہوئی آ، دھند وی پین والی آ، دھند وی پے رہی آ جی۔ ہاں، زور لگ گیا۔ زور لگ گیا نالے۔ تے تسیں آہ مگرلے پاسے دکھاؤ، ایتھوں منٹگومری وی دکھ رہیا سارا۔ تے آہ دیکھو، آہ آلو لگے آ ایس پاسے۔ ہاں۔ جیہڑے آلو دی اسیں گل کر رہے آں نا، سرکار دے ترلے لے رہے آں وی بارڈر کھول دیو۔ جے بارڈر نہ کھلیا تے جنہاں نے آلو لائے آ نا، ایہہ رل گئے وچارے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بچاؤ ایہناں نوں، زمینداراں نوں، اپنے کساناں نوں بچاؤ۔ ہاں جی۔ اسیں ہن تہانوں وکھانے آں جی ٹبہ تر پھر کے۔ عثمان صاحب، ہاں جی۔ کھنڈرات بتاتے ہیں کہ یہ عمارت کبھی عظیم تھی۔ ہاں۔ ایہہ نشانیاں ای ہوندیاں، ایداں سیانیاں نے ویکھ لا وی اوہ کہان بنائے سی، ہیں؟ ایہہ ہن کسے زمانے دے تے پتہ نہیں ایتھے کی کی ہونا تے کیویں دا ہونا ایہہ۔ کیا بات ہے جی۔ تے ہن دیکھ لو فیر اخیر ہر شے دی یار اخیر تاں ہے آ نا جی۔ ہاں جی، اسیں اتے چڑھے آں نا، تے اتے چڑھ کے گل دی تسلی آ ایس دی، بئی تسلی ہو گئی من نوں بئی ایتھے آبادی ہے سی، بندے وسے آ۔ اوہ کی بنیا بنایا، اوہ تاں چلو سچے رب نوں پتہ، پر دیکھ لا وی ایس ٹائم ایہہ وچ کتے کتے معلوم ہوندا نا وی جداں کوئی شے اکٹھی نہیں کیتی ہوندی، ایداں وی گھر آ نا، ایداں بنے ہوئے، جداں نیانے کھیڈدے مٹی دے گھر بناندے، اخیر تے جان لگے اکٹھے کر جاندے، ایداں اکٹھے جیہے ہوئے ہوئے آ، ایداں معلوم ہوندا۔ پر دیکھ لا یار، کدی بندے چاچا بوٹا ایتھے وسدے سی۔ وسدے سی جی، کدی وسدے سی۔ جداں ہن بندیاں نوں کاہلی آ، منٹ the time نہیں، ہیں؟ بندیاں دی سار لین the time نہیں۔ تے ایتھے وی ایداں ہی اس ٹائم اوہناں نوں بڑی کاہلی ہونی، بڑے رجھیویں والے بندے، بڑے عقلاں والے دانا بندے ہونے، ہیں؟ ایداں ہی آ جی، اوہ وی کہندے ہونے وی اسیں جدوں گئے نیں جیہڑے چھڈ کے، ہن اللہ جاندا وی ایتھے ہویا کی، ایس تاریخ دا نہیں پتہ وی ایتھے ہویا کیوں آ، کیوں گئے، کیویں ایہہ بنیا۔ تے ایہہ تاں بہت پرانی تاریخ آ جی، ہن اینیاں پرانیاں گلاں تاں ایڈا پرانا بندہ وی نہیں ہے کوئی۔ ہاں، میں اوہی گل کردا، ہن ایتھے ایہناں دی سار لے کیویں لینا؟ ہاں جی، ہاں جی۔ جے کوئی جیندا ہوندا، جے ایہناں دی بولی پتہ ہوندی، کوئی داستان ہوندی، فیر تاں چلو بندہ دسدا وی ہے۔ ہاں جی، ہاں جی۔ ہیں، مرن توں بعد ہی سار لے ہوندی، جیویں اسیں ایہناں دی لے رہے۔ ایہدا کوئی فائدہ ہے سار دا؟ ایہہ ادھ پچدھی گل آ۔ ادھ پچدھی۔ ہاں، ادھ پچدھی گل دا کوئی سواد ہوندا؟ نہیں۔ آہ دیکھ نا، کنی دور تک ایہہ ٹبہ ہے۔ ہاں جی۔ اچھا، جیہڑی شے اس طرح دا ہوؤگا نا، اجاڑ ہویا، ہاں جی، جتھے بندیاں دا شہر اجڑیا ہویا ہوؤگا، ہاں جی، اوتھے نا ایویں اک بندے نوں خوف جیہا ضرور آندا۔ ہاں جی، کیوں نہیں؟ ہے کہ نہیں؟ ہے، ہے۔ ٹبہ انج ہی آ وی جیویں نا کوئی، ہاں، دیکھ لے، ایتھے آ کے دیکھ کیویں۔ ہاں، اک گل چاچے بوٹے دی صحیح آ، 4000 سال گزر گئے یار، جداں مینہ پیا نا، ہاں جی، ہاں جی۔ تے آہ گھوراں بنیاں اوہدیاں۔ گھوراں بن گئیاں بارشاں نال۔ بارشاں نال۔ ہاں جی۔ ایتھوں کتھوں ہیٹھ اتردے آں، اوہ جیہڑا قبرستان آ نا جی، اوہ قبرستان ایہدا ہی حصہ آ۔ ایہدا حصہ ہی آ۔ اوتھے چلیے ماڑا جیہا؟ چلو جی، اوتھے چلو۔ اوتھے وی چلدے آں۔ قبرستان چ؟ ہاں، ہیٹھاں کیویں لہنا؟ اودھر نوں آؤ، اودھر نوں۔ اچھا، اوتھے ہیگا راہ؟ ہاں، اودھروں دی ویکھدے آں۔ کیا بات آ جی، دیکھ لو جی، پرانیاں چیزاں۔ سیانے کہندے وی پہاڑ جداں جداں بڈھا ہووے نا، اوہدی دہشت ودھدی آ۔ تے ایہہ پہاڑ ہی اک قسم دا بنیا پیا جی، ایہدی ہن دہشت ہی ودھ رہی اے ایتھوں ہن۔ میں کہندا رات نوں تاں نہیں بندہ ایتھے وڑدا۔ نہیں، نہیں، ایتھے دنے دہشت آ رہی۔ ہاں جی۔ آہ دیکھو نا جی۔ اوئے ہوئے۔ کہندے وی جدوں ہیٹھاں بندہ لہندا نا، تے اودوں ایداں سدھا لہندا، آکڑیا ہویا، جیویں میں لہہ رہیا۔ ہاں۔ اگے اسیں چڑھے آں نا چڑھائی، تے ایداں کُبھے ہو کُبھے ہو کے مساں چڑھے آں۔ سیانے کہندے جدوں تک بندہ نیواں ہویا رہندا نا، ہاں جی، تے اوہ چڑھائیاں چڑھدا رہندا۔ ہاں۔ جتھے سدھا ہویا نہیں تے ہیٹھاں نوں آیا۔ بس، ہیٹھاں نوں آیا نہیں۔ ہائے۔ کیا بات آ۔ نیویں ٹاہنی نوں پھل لگدا بائی۔ نیویں ٹاہنی نوں۔ ہیں؟ ہاں۔ آکڑی ہوئی تاں اگلے وڈھ دندے آ کہ جی ایہہ چھانگ آ، ایہنوں لاہ دیو۔ ایداں ہی۔ جیہڑی کنو دے بوٹے چ سدھی جاندی نا، ہاں جی، ہاں جی، ٹاہنی، اوہ تاں پہلاں ہی پتہ لگ جاندا وی ایہنوں پھل نہیں لگنا۔ پھل نہیں لگنا۔ وی تانہہ نوں جا رہی، ایہنوں وڈھ دیو۔ وی آکڑی آ تانہہ نوں ایہنوں وڈھو۔ وڈھو۔ ایہدی آکڑ کڈھو۔ ہائے ہائے۔ ہاں۔ ایہہ آہ دیکھنا، اس دور دی اٹ وچ پھسی کھڑی آ یار۔ اوئے۔ ہاں، ہاں۔ ایہہ نہیں نکلدی بھائی۔ کی گل؟ ایہدے تھلے اک اٹ ہور آ۔ آہ دے دو اٹاں ہیٹھ اتے جڑیاں۔ اچھا۔ ایتھے بندے آندے آ جی دیکھن واسطے۔ اس مٹی توں سوا گواہ کوئی نہیں ایتھے۔ ہن ایتھے بندے تاں آندے آندے آ، تسیں اوہ مگر میرے مگر دیکھ رہے آ، اوہ کتے وی ایتھے آندے۔ جانور ایتھے، اجاڑ جنگل بنیا پیا نا، مٹی دا جنگل آ ایہہ۔ تے آہ مٹی نوں جاندی آ وی ایتھے کی ہویا، کی نہیں ہویا۔ ہور اس توں علاوہ ایتھے کوئی کہو نا وی کوئی گواہ تہانوں ملائیے، اوہ گل کوئی نہیں۔ ٹیوے آ، اندازے آ، بندیاں دے گویڑ آ، ایداں ہویا ہونا، ایداں ہویا ہونا، نہ، سب جھوٹھ آ۔ رب نوں پتہ کداں ہویا ہونا بھائی، سانوں کوئی پتہ نہیں۔ اسیں تاں تینوں صرف ایہہ دکھا رہے آں۔ اگانہہ نوں آیو جی۔ ایداں نا آہ ایتھے بکل جیہی بنی ہوئی آ، آہ دے ایداں۔ مٹی دے پہاڑ آ جی، پورے مٹی دے پہاڑ۔ آہ ایدھر جاندی اے نوں، آہ کچھ جیہی اے نوں دکھا، اے نوں جاندی، جھاڑیاں جھوڑیاں اگیاں۔ تے اودھروں اے نوں۔ میں ایتھے آ کے جیہڑی گل محسوس کیتی آ نا، تینوں سیانے کہندے 100 ہتھ رسا سرے تے گنڈھ، تینوں سوواں دی اک مکاواں۔ جیہڑے بھانڈے پکدے دیکھے کدی کمہاراں دے؟ ویکھے۔ جیہڑے کچے بھانڈے۔ ویکھے۔ اوہ ایداں نا، ایداں ٹبی لاندے آ اوہ، وڈی ٹبی۔ اوہدے وچ ایداں گھڑے، چاٹیاں، اوہ جوڑدے آ۔ جوڑ کے تے اتے مٹی پا دیندے آ۔ بھٹھی، اوہنوں بھٹھی سددے آ۔ ایں تکڑی بھٹھی، ٹب لگا ہوندا تڑ وانگوں۔ اچھا، اوہدے وچ فیر اک پاسوں اگ دیندے آ۔ فیر جداں جداں لو چلدی اے نا گانہہ توں گانہہ، تے اوہ بھانڈے پکدے جاندے آ۔ مینوں ایتھے آ کے اک گل معلوم ہوئی اے بئی ایداں لگدا وی جیہڑا ایہہ پورا ٹبہ نا، ایہہ کلیاں دے وچ، کنے کو کلیاں چ ہونا؟ واہوا سارا۔ دو چونہہ کلیاں چ جیہڑا ایہہ ٹبہ نا، بئی ایہہ کسے کمہار دی بھٹھی سی ایہہ۔ ساری؟ ساری، میں دسدا۔ ہاں۔ آ ہن جی نا تسیں اوہ اوتھوں دکھایو بئی تھاں تھاں دے وچ کی، اک تاں چلو ایتھے بکریاں پئیاں نا، آہ مٹی دیاں۔ تے آہ دیکھ وچ وی بھانڈے گڈھے ہوئے۔ ہاں، وچ آ، وچ بھانڈے آ۔ گڈھے ہوئے آ۔ ہاں۔ جتھے وی مٹی کتے دکھ رہی آ نا۔ ہاں۔ نال بھانڈے آ۔ نال بھانڈے، بھانڈے آ۔ اوہ دیکھیو جی، اوہ جگ جیہے دا مونہہ اوتھے لگیا۔ ہاں جی۔ اوہ تاں وچ بھانڈے ای نکل رہے آ۔ ہاں جی۔ ایہہ ایداں مینوں معلوم ہویا بئی جداں کتے نا بھٹھی تیار کیتی سی بھانڈے وچ جوڑ کے۔ ایدی ایدی آ۔ اگ ہجے دینی سی۔ ہاں۔ یا دے دتی سی؟ نہیں، نہیں، اگ دے دتی، پکے ہوئے آ یار، ایہہ کچے نہیں ہے۔ اچھا، اچھا، اگ دے دتی، پکے ہوئے آ۔ پکے آ ایہہ، کچے نہیں ہے۔ ہاں جی۔ آ دیکھو عثمان صاحب، اوہ اوتھے وی دکھاؤ، وچ بھانڈے ای ترتیب دے نال جڑے ہوئے۔ ترتیب نال جداں وچ لگے آ۔ ٹٹ گئے وکھری گل آ، ہاں۔ پر جڑے ہوئے ترتیب نال۔ جڑے ترتیب نال۔ وی جداں اوہ بھٹھی آ، ہاں جی۔ تے اوہ بھٹھی چ بھانڈے پک گئے سی۔ ہاں۔ ہیں؟ It نہیں ہلدی یار۔ ہاں، اٹ ہلدی نہیں کہندا۔ نہیں، نہیں، کوئی نہیں ہلی۔ دو آ تھلے وی اٹ آ۔ ایہنوں مک مار کے، مک مار کے ایہنوں۔ لے، مک مار، ہتھ چڑھاؤنا میں۔ اچھا۔ ہاں۔ آہو جی، ایہہ تاں، پر یار جو وی آ۔ ہاں جی، ایہہ قدرت دا نظام آ یار۔ قدرت دا نظام۔ بس آخری گل ایہہ آ بئی ایہہ قدرت دا نظام آ، اللہ تعالیٰ جو چاہوے کردا۔ میں تاں ایتھے کھلو کے اکو گل کروں گا۔ اوہی سیانیاں دی گل جیہڑی گھڑی مڑی تہانوں سنائی دی آ، بئی سیانے کہندے آ، کریے تے ڈریے، جے نہ کریے تے بہتا ڈریے۔ اوہدے رنگ آ ایہہ۔ کیا بات۔ ٹھیک آ۔ ہاں جی۔ ایہہ اوہ اس ٹائم the ایہہ کم ہویا، اج اسیں دیکھ رہے آں۔ ہاں جی۔ سانوں کل نوں خبرے کیہنے دیکھنا کی۔ کیہنے دیکھنا، ایداں ای آ۔ ایہہ ساڈی کوئی داستان، ایہدا ڈردے رہو، رب بچاوے۔ بس اوہ توں معافی منگو۔ اسیں تاں سیانیاں توں ایتھے تک سنیا سی، جیہڑے غرق ہوئے علاقے ہوندے آ نا، اوتھے جا کے اک تاں اللہ توبہ کرو، اک اوتھے جاؤ ای نہ۔ جیہڑے علاقے غرق ہوئے آ نا، اوتھے بہتا ٹائم رکو نہ، ایتھے تک اسیں سنیا سی۔ بئی جھٹ دی جھٹ، ہن تاں کیمرے چلا رہے آں اسیں۔ ہن تاں اسیں کیمریاں چ چلا دکھا رہے آں۔ نہیں تاں سیانے لوک ایتھے آندے نہیں ہوندے سی۔ کہندے جیہڑیاں تھاواں غرق ہوئیاں، اوہ بھلا کیوں کہندے سی؟ بئی اوتھے رب ناراض ہویا، رب نے رس کے ای اوہ تباہ کیتی نا تھاں، وی اوہ تھاں فیر اوہدے پسند ای نہیں رہی، اوتھوں نکل جاؤ گانہہ، بچو اوتھوں۔ اللہ دی ذات معاف کرے، رب اپنے خیر برکت دے وچ رکھے پوری دنیا نوں۔ ہن آپاں عثمان صاحب، ایہدے چ اٹاں وی آ۔ ہاں، آہ ویکھ ایتھے وی نا۔ ہن کئی واری جی۔ ہاں، آہ ویکھ، آہ کنیاں اٹاں ایہدے وچ، آہ ویکھ پرانے سکے دیاں پرانیاں وڈیاں وڈیاں اٹاں وی آ اوہدے۔ ہاں۔ ہاں جی۔ دیکھو نا جی، ہن چاچا بوٹیا، ہاں جی۔ کتے کتے زلزلہ آ جاندا، اک دو واری آیا وی آ۔ ہاں جی۔ تے اوہ ایداں ای بن جاندے آ منٹ دے وچ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ فیر ہر شے ڈگ کے ڈھیر ای لگدا نا جی۔ لگدا۔ ڈھیر بن جاندا۔ کوٹھے جو وی ہے جی، ہر شے ڈگ کے ڈھیر بن جاندا جی۔ آہ دیکھے نا، آہ دیکھ۔ بچی۔ میں کہیا اٹ لاہ کے یار، دکھاواں۔ کھڈ چ نہ ہتھ پا، کھڈ چ نہ ہتھ پا۔ ہتھ نہیں نا جا رہیا اوتھے۔ آہ۔ ہاں۔ ایہہ پھسی کھڑی آ اوئے اٹ وی۔ کڈھ لیا، آہ لے۔ ہیں؟ بلے بلے۔ وڈی اٹ آ، وڈی۔ پرانے سکے دی آ۔ آہ ویکھ لے۔ لے، اٹ دے۔ اٹ ویکھ کڈی۔ بعد جھاڑی چڑھائی آ، جھاڑ کے ایہدے چوں آپاں کی کڈھنا؟ ہیں؟ نشان دیکھنا وچ لکھیا تاں نہیں ہویا کچھ۔ ایہہ ہجے ادھی آ۔ نشان ہیگا۔ ہاں، ہے بئی، ایہہ ہجے ادھی اٹ آ، آہ دیکھ ٹٹی ایدھروں معلوم ہوندی ساری۔ ایہنوں کر کھاں دوآ اوہدے نال کھرچ نا۔ لے چاچا، توں ایہنوں صاف کر، میں کوئی ہور لبھدا پوری۔ آہ سجے پاسے والی پوری۔ اوہ پوری آ۔ ایہدے نال آہ سجے پاسے جیہڑی آ۔ آہ۔ آہ۔ ایہہ وڈیاں وی آ تے وڈیاں وی آ، چھوٹیاں وی آ۔ دو طرح دیاں، دو طرح دیاں۔ ہے نا؟ بلے۔ ایہہ تاں بہت پرانی گل آ بئی۔ اک آ وڈے سائز چ۔ ہاں جی، ہاں جی۔ اک چھوٹے سائز چ۔ آ پھڑیں وی، آہ جھاڑ دے۔ آہ وی وڈے سائز چ ای آ، ویکھ ایدھروں ادھی ٹٹی آ، ادھی ٹٹی آ۔ آہ ہن کوئی لکھیا کہ کی اے؟ ویکھدے آں، ٹویا جیہا تاں ہے وچ۔ نہ بئی، نہیں۔ نہیں۔ پھسی آ، آ جا پراں، اتوں کوئی ٹبہ ڈگدا یار، دفع کر، آ جا۔ ہور اتوں کھچیا سارا ای نہ اتے ڈگ پوے، تھلے آ جا توں یار، دفع کر۔ ایہہ نہیں ہلدیاں۔ ایہہ نہیں ہلدیاں بھائی۔ آہ ادھی اٹ بڑی مشکل نال نکلی آ۔ اچھا، آہ دیکھنا جی، ایہو کچھ ای آ، چ پھل جیہا بنیا، اوس دور دی لکھائی ہووے تے پتہ نہیں کی آ جی، آہ لو۔ نہیں، ایہہ تاں ویسے ای آ کچھ۔ ہاں، ایہہ تاں ایداں جداں پھل جیہا بنایا وچ کی اے۔ ویسے پھل پھل نہیں۔ ہاں۔ ویکھ لو وی اسیں تردے تردے ای 2 کلے وچ آ گئے۔ ہاں جی۔ ایداں۔ ایدھروں دی ویکھیے جی، اتے چڑھ ہو جائے تاں۔ ایتھوں ای چڑھ جائیے فیر پچھاں بیک جان نالوں۔ ایداں۔ اچھا، کئی بندے نا ایتھے پٹدے پُٹدے وی رہے آ۔ آہو، آہ ایداں جداں کچھ ہے پٹی ہوئی آ، توڑو توڑا کھالی ماری آ۔ اوہ فیر بندہ آ نا، خزانہ نکل آوے۔ اوہ خزانے دی بھکھ وی بڑی پرانی آ نا بندے نوں۔ بندہ کہندا وی خزانہ نکلے، میں راتوں رات امیر ہو جاواں۔ آہ دیکھیں کھالی بنی آ، پٹی ہوئی اے ساری۔ ہیلو۔ ہاں، ہاں۔ انجم، آہ دیکھیں نا، ایتھوں یار پٹی ہر شے۔ ہیں؟ آہ تلاشی لئی آ، جیویں پٹ پٹ کے نا کہیاں نال تے بیلچیاں نال آہ ٹوئے مارے آ، جداں کوئی شے لبھدا رہیا۔ ہاں، آہ تلاشی لئی ہوئی بئی ساری۔ تلاشی، آہ ویکھ ایدھر نوں وی تے ایدھر نوں، آہ دیکھ کہی نال ٹوئے مار مار کے نا۔ ہاں، ہاں، ہاں۔ مٹی کڈھی آ تے تلاشی لئی آ ایہدی سارے دی۔ بلے، آ جاؤ۔ اوئے ہوئے، بس اگے ہے نہیں جگہ۔ اک منٹ ایتھے ہن۔ بس ایدھر نوں آ جا توں، اودھر نوں دفع کر، چھڈ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آہ دکھاؤ جی۔ آہ دکھاؤ، ایداں۔ ہیں؟ ایہہ تاں بارشاں نال بنے گھورے وچوں۔ آہ پورا اتے بھانڈا مدھا جیہا ماریا ہے۔ نہیں، نہیں، بھانڈا نہیں، مٹی آ ایہہ۔ مٹی تھلیوں دی کھر کھر کے نا، اوہ وچوں دی مگھورا بن گیا، دیکھ۔ جیویں اجڑی ہوئی تھاں تے گولے کبوتر ہون گے ضرور۔ ہاں جی، ہاں جی۔ کری دا بوٹا ہوؤگا۔ ہاں جی، ہاں جی۔ ون دا بوٹا ہوؤگا۔ ہاں۔ اوتھے سگرٹاں دی ڈبی وی ضرور ہوؤگی۔ نشے پتے والے نہیں ہٹدے، ایداں دی تھاں تے آ کے بہہ نشے والے آ تاں، ایہہ تاں نشئیاں دے کم آ، آ کے بہہ کے پیندے رہندے آ۔ میں اوہی تاں کہنا وی ایداں دی تھاں تاں لبھدے او۔ لبھدے، لبھدے۔ اوہ تاں کہندا وی لبھے سانوں ایہہ جیہی تھاں۔ ہاں۔ نالے تلاشی لئی آ ایتھوں کسے چیز دی، پٹدے رہے آ بندے۔ تینوں دسیا نہیں؟ بھانڈے ای بھانڈے چاچا۔ بھانڈے ای بھانڈے آ بس۔ ہاں جی، بھانڈے۔ میں تینوں دسیا تاں ہے وی جیہڑی خزانے دی بھکھ آ، ہاں جی، ہاں جی۔ اوہ بندے نوں ٹکن نہیں دیندی۔ نہیں ٹکن۔ اوہ ازلاں توں آ۔ ہاں جی۔ میں صرف آہ دیکھن لگا۔ نہ، نہ، اراں آ جا توں یار، ایہدے تھلے وڑ، دفع کر۔ اوہ شے کوئی اتوں ڈگ پیندی کہ نکلدی آ، دفع کر یار۔ پہاڑی آ اک قسم دی ایہہ۔ پہاڑ آ پہاڑ، پہاڑ نوں نہ چھیڑ یار توں۔ لے۔ بھانڈے ای آ ایہہ پرانے۔ ہاں، چپن جیہے۔ ہاں جی، اوس دور دے۔ آہ تاں تلا کسے چاٹی چوٹی دا آ۔ ہاں جی۔ آہ چپن دے، ایداں دے چپن۔ ہاں، ایہہ آہ چپن وی آ، پیالیاں وی اوداں دیاں ہو سکدیاں، چپن وی آ۔ آہ دیکھے نا وچ، ہاں، ہاں، چپن۔ خبرے کی کی۔ واہ، واہ، واہ۔ ایہہ اللہ دا نظام آ یار، قدرت دا، ایہنوں بندہ نہیں سمجھ سکدا۔ ایہہ بجھارت آ جی۔ ہاں جی۔ واہ میرے مولا تیرے رنگ ہیں۔ تہانوں میں دسیا سی نا۔ ہاں۔ وی سیانے کہندے آ، ہاں، وی اور ای دسدے آ وی رب ہیگا۔ ہاں جی، ہاں جی۔ اکھاں نال نہیں دیکھیا کسے نے۔ نہ۔ تے اور دیکھ کے اسیں تہانوں جیہڑیاں گلاں دس سکدے آں وی لگدا ہے وی بندہ ایتھے وسیا۔ وسیا۔ وسیا تاں ہے، برتن کتھوں بن گئے؟ ہاں، وی وسیا۔ کیویں وسیا، کی بنیا، کی ہویا، ایہہ رب نوں پتہ۔ ایہہ رب نوں پتہ۔ ایویں میں کہاں وی ایداں ہوئی، ایداں۔ ہاں۔ بہرحال ایتھے بھانڈے وی ایتھے ہیں، اٹاں وی ایتھے ہیں۔ ہاں۔ ہن تاں باہرلی سائیڈ تے معلوم ہویا جیویں کندھاں وی ہیں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ کوئی کوئی۔ ہاں۔ ساریاں نہیں۔ نہیں، نہیں، کوئی کوئی۔ آہ دیکھو جی، ایتھوں ایداں پہاڑ بن گئے، ایہہ کتے مینہ دی کھار پئی آ۔ ہاں جی، ہاں جی۔ دیکھ نا یار، 4000 سال۔ 4000 سال تھوڑے۔ مینہ دی کھار نال ٹوئے بنے آ۔ ہاں جی۔ ایہہ تاں کھر گیا، پتہ نہیں کڈا کو ٹبہ ہونا۔ کڈا کو ٹبہ۔ کنے کو کلیاں چ سی ایہہ۔ ہاں جی، ہاں جی۔ کوئی پتہ؟ نہ۔ ہاں، پر میں ضرور ایہہ گل اخیر تے وی کہوں گا، اخیر تے نہیں آیا اجے، اسیں تہانوں قبرستان دکھانا بئی ایہہ سرکار آ کے پٹے۔ تے پوری دنیا نوں دسے وی ساڈے کول ایڈی پرانی تاریخ آ۔ ہاں جی۔ جداں ہڑپا، موہنجو دڑو، ہاں جی۔ ایداں ایہہ وی ساڈے دسیا جاوے وی ایہہ اک تاریخ آ، ایہدی پٹائی ہووے، کھدائی ہووے تے اوہ لکھے پڑھے بندے دسن وی ایہہ کی ہویا، کی نہیں ہویا۔ ہڈیاں۔ ہیں؟ ہڈیاں، ہڈیاں، ہڈیاں چٹیاں ساریاں۔ آہ دیکھو جی، آہ۔ ہاں جی۔ ہاں، ہڈی وی ہے، آہ دیکھو۔ زندگی دے تاں آثار ہین۔ ہین، ہین جی، ہین۔ زندگی دے۔ تحقیق کرن ہن ایتھے سائنسدان۔ آہ دیکھیو جی ایدھر نوں۔ آہ ہڈی آ، بندے دی ہڈی آ۔ ہاں جی۔ آہ دیکھو ایہہ۔ تہانوں سیان آ؟ ہاں جی۔ ایہہ ہڈی بندے دے، دماغ سیگے نا اوہ ایدھر نوں۔ گل صحیح عثمان دی۔ بندیاں دیاں ہڈیاں وچ، آہ دکھاؤ جی۔ آہ کی، آہ ہڈی۔ بہرحال ایتھے نا کوئی چیز تاں ہے سی نا۔ اچھا، اوہ دیکھو، ہڈیاں وچ پورے پورے بندے دیاں دس رہیاں۔ ہاں جی۔ آہ چٹی چٹی جیہڑی چمک رہی آ نا۔ ہاں، ہڈیاں، چٹی جیہڑی شے۔ چٹیاں ہڈیاں۔ ایہہ ہڈیاں ہی آ، ہاں۔ آہ ہڈی آ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، آہ جیہڑی چٹی شے چمک رہی آ نا، ایہہ ساریاں ہڈیاں۔ ایہہ اسیں غور نہیں کیتا عثمان صاحب، ایہہ تسیں غور کیتا۔ ہاں۔ ایہہ سچی گل آ، آہ ساریاں ہڈیاں۔ ہڈیاں، ہڈیاں، چٹیاں ہڈیاں ہی آ۔ تے ہڈی توں کہندے پتہ لگ جاندا۔ ہاں جی۔ وی بندہ کنا پرانا مریا۔ کنا پرانا مریا۔ کنی کو عمر دا، ایہہ دسدے آ۔ اچھا۔ مشیناں دس، ہاں۔ ہڈی نوں ویکھ کے؟ اک ہڈی توں پتہ لگ جاندا۔ اچھا، اچھا۔ وی بندہ کنا پرانا مریا۔ اچھا۔ کنی کو عمر دا سی۔ ہاں۔ تے بعض ٹائم ایہہ وی پتہ لگ جاؤگا، ہاں، وی جیہڑا ہڑپے والے آ، اچھا، تے اوہ آپس چ ایہہ رشتے دار آ یا کی آ۔ اوہو، ایہہ وی سائنس دس سکدی اے۔ واہ، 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 اچھا۔ جے سائنس آوے تے اوہ دس سکدی اے کہ ہڑپے والے تے ایہہ وکھرے سی یا اکو ٹائم دے سی۔ کیا بات۔ بڑیاں گلاں، بڑی بجھارت آ۔ ہاں، بجھارت ہی آ ایہہ۔ بڑی بجھارت۔ ایہہ تاں بڑی گل آ یار، ہڈیاں دیکھ کے مشین دس دیندی آ۔ ہاں، دس دیندی۔ کیہڑے سن دی آ، کدوں دی آ۔ ہاں، ہاں۔ اوئے ہوئے، اچھا۔ دیکھ نا پانیاں نے۔ ہاں جی، پانیاں نے۔ نہیں، آہ جیہڑی آ نا عثمان صاحب، آہ ایہہ خالی پٹی ہوئی بندیاں نے۔ پٹی بندیاں نے، ایہہ تاں تلاشی کوئی نہ کوئی کردا رہیا اے۔ ہاں۔ لو جی، اسیں اس ٹبے توں ہن جان لگے آں اگے، قبرستان والے پاسے نوں جاندے آں۔ تے ایتھے بندے آ کے دیکھدے آ، ایتھے جانور آ کے دیکھدے آ، جیویں ہن تہانوں دکھیا اتے کتے کاتے پھر رہے آ، ایداں بندے آ کے، ساڈے ورگے آ کے ایتھے فلماں بناندے آ۔ رب دی ذات معاف کرے، ایہہ جیویں دنیا دیکھن آ رہی آ نا، ہاں۔ رب ایہہ حال نہ کرے کہ مڑ کے دنیا دیکھن آوے۔ دیکھنا۔ اک موٹی جیہی گل جے دیکھیے تے ایہہ تماشا ہی دیکھن آ رہے آ سارے۔ ہور کی، ایہو کچھ ہی ہوندا جی۔ سنے ساڈے۔ سنے ساڈے۔ وی ایہہ کی ہویا، تماشا دیکھن آ رہے آ۔ وی کی ہویا ایتھے؟ ایہہ ٹبہ تے جے اونج گل کریے تے ایہہ اک قبر آ۔ ایہہ پوری قبر آ اک۔ ہاں جی، ہاں جی۔ اس دور دی قبر آ۔ ایہدے چ اوہ دور دفن آ، اوہ تہذیب دفن آ، اوہ معاشرہ دفن آ، ہاں جی۔ اوہ بندے دفن آ، اوہ داستان، اوہ ساریاں گلاں، ایہہ اک قبر آ۔ قبر آ۔ تے قبر نوں بندے ایداں تاں نہیں دیکھن آندے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ رب دی ذات توں ڈرنا ہی چاہیدا۔ ڈرنا چاہیدا۔ رب ایہہ حال نہ کرے وی اگلیاں قوماں سانوں ویکھن آن۔ اللہ معاف کرے۔ ہاں، جے کوئی غلطی اے تے رب معافی دے دے۔ معافی دے دے۔ جے کیوں، بلکہ پکی غلطی اے۔ ہاں جی، ہاں جی۔ آہو، انسان ہے ہی غلطی دا پتلا۔ غلطیاں تاں ہوندیاں۔ ہاں، رب معاف کرے۔ بس ڈردے رہو۔ ہاں جی، ڈرنا چاہیدا جی اوہدے کماں۔ تے ہن تہانوں اسیں دکھانے آں، بس ماڑی جیہی نگاہ مرانی اے اس تھاں نوں، جیہڑا ایہدا حصہ دوآ، اوہ نگاہ مرا کے شاماں ہو گئیاں تے تسیں وی آپدے گھر جاؤ تے اسیں وی، تسیں تاں آپدے گھرے ہی آ، اسیں جانا۔ چلو۔ ٹھیک ہو گیا جی۔ اسیں آ گئے آں جی قبرستان والے پاسے۔ بہت وڈا قبرستان آ، ایداں ہی اچا، جیویں اوہ ٹبہ اچا نا، اوداں ہی اچا بھرت پایا تے اتے قبراں۔ تے نال اس پاسے آہ بوہڑ آ، بوہڑ دے رکھاں کھلوتے۔ اوہ پراں وی کھلوتا، آہ وی کھلوتا۔ ایں ون دا رکھ آ، آہ دکھاؤ جی، وی پرانا، پرانا ون دا رکھ آ۔ قبرستان دے نال اک ایتھے قبر آ، جیہڑی کوئی 9-10 گز بندی۔ اک نگاہ وی تہانوں مرانے آں اسیں۔ تے آہ دیکھو جی، ایداں ایتھوں شروع ہوندی تے اوہ اوتھے تک جاندی۔ بہت لمبی قبر آ۔ اسیں تاں ایہہ سنیا وی ایہہ جیہڑیاں اس طرح لمبیاں قبراں بنیاں سی نا، اس ٹائم جیہڑے سپہ سالار، فوجاں دا سپہ سالار جیہدے کول علم ہوندا سی، جھنڈا ہوندا سی، تے جدوں اوہ شہید ہو جاندا سی نا، تے اوہدا اوہ علم اوہدے نال دفنایا جاندا سی۔ بندیاں دے قد ایڈے نہیں سی، اوہ علم دی جدوں دفنایا جاندا سی تے اوہ علم کر کے ایڈی لمبی قبر بندی سی۔ اسیں ایہہ سنیا سی۔ ایہہ کسے اللہ دے پیارے دی قبر آ، تے جنا کو بہتا سانوں پتہ نہیں، فیر بہتی اسیں گل نہیں کردے، پر اخیر تے جیہڑی ضروری گل آ، ایہہ جنیاں وی تہذیباں ایداں دیاں نا، جداں موہنجو داڑو، ہڑپا، یا جتھے اسیں کھلوتے آں، بھونی والا ٹبہ سددے آں، منٹگومری دے لاگے، ایہہ ساریاں دریاواں دی من دے اتے آ۔ کیوں اس ٹائم جنی کو آبادی ہوندی سی نا، واسیوں ہوندی سی، اوہ دریاواں دی من تے ہوندی سی۔ جتھے پانی ہوندا سی، اوتھے دنیا وسدی سی۔ پانی توں بغیر تاں واسیوں کوئی نہیں۔ فیر اوہ دریاواں دی من دے اتے ایہہ ہزاراں سال پہلاں لوک آ کے وسے سی۔ فیر دریاواں دے وچ ای سفر ہوندا سی۔ سفر ہوندا سی۔ بیڑیاں دے وچ کتے آنا جانا، اک دوئے کول جانا۔ اگلی آبادی وی ایداں دریا تے۔ ہن جداں ایتھوں دیکھیے تاں ہڑپہ وی دریا تے، فیر گانہہ موہنجو داڑو، دریا سندھ، ایداں ایہہ دریاواں دے اتے ایہہ ساری قدیمی جیہڑی تہذیباں لبھدیاں، دریاواں دے اتے لبھدیاں۔ تے فیر جیہڑی گل اسیں کردے آں نا وی ایہہ ٹبہ بنیا، اچائی آ، قبرستان اچے آ، لوکاں دے گھر اچے سی، ایہہ وی دریا دی من کر کے آ وی اوس ٹائم پانی ودھدا سی، جس ٹائم ساون بھادوں چ آ کے دریا چڑھدے ہوندے سی، ایہہ فیر واسیوں اپنی اچی رکھدے سی۔ تاں اچے ہوندے سی۔ تے باقی تاں رب جاندا وی کداں کداں وقت ہویا، کی گزری تے کی گل۔ تے جے کوئی کدی کوئی ایہدی پڑھائی کروگا، ہاں جی، کوئی تحقیق کروگا تے اوہ فیر دسن گے وی اصل وچ کی گل بات سی۔ پر اوہ وی اصل نہیں دسدے، اصل میرے رب نوں پتہ۔ رب نوں، رب۔ تے ایہہ اسیں آئے سی، ایہہ ساڈے لاگے ای آ۔ تے اج اسیں سوچیا تے ہن شام ہو گئی آ، تہانوں جو انا کو اسیں دکھا سکے آں وی امید آ تہاڈے گل سمجھ چ آئی ہونی۔ تے اک تاریخ سی، یاد سی، تے تہاڈے تک اسیں پہنچا دتی۔ جیوندے وسدے رہو، دعاواں چ یاد رکھیو وی رب دی ذات سانوں اپنے حفظ و ایمان چ رکھے تے ایمان چ رکھے۔ ہاں جی، حفظ و ایمان۔ اوہ بس اپنے ڈر چ رکھے، خیر سلامتی رکھے۔ ہاں جی۔ تے رب خیر سکھ رکھے، جتھے جتھے وی دنیا وس رہی آ، رب خیر سکھ رکھے۔ ہاں جی۔ بڑی مہربانی۔ اوکے جی، اللہ حافظ۔